شاہ جی۔ اللہ۔ ہور، اک ہور مار۔ اک ہور مار، ویاہ ہو جائے، دعا کرو، ویاہ ہو جائے۔ ہور۔ منہ کھولو، منہ کھولو، منہ کھولو۔ اے شاباش۔ ہاں جی، شمریز صاحب، لنگھے دا کہ نہیں لنگھن لگا؟ لنگھے دا انشاءاللہ۔ کم ہو جائے نا، نال ہی ٹہہ پینی۔ ایہہ کماد دے بوٹے پئے گندے نیں، میں آکھیا ویکھ لئیے کنے بندے نیں بھئی ایہدے۔ ہلو۔ تے کرما کھوتی کیوں بھائی اے؟ کھوتی تے ویکھو۔ السلام علیکم۔ ہاں جناب، کیہ حال اے؟ ٹھیک او؟ اج جناب اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تقریباً صبح 9 دا وج گیا اے۔ تے اسی جا رہے آں باہر۔ تے اج ساڈے مشین آونی، پڑھولا لگنا اے۔ تے اوہنوں فون کیتا، پڑھولے والا آ رہیا اے۔ تے پہلے اوہنوں وہانے آں راہ، تے فیر مشین آوے دی۔ تے بس دعا شعا کریو مشین آ جائے ساڈے ٹک وچ۔ تے کیوں اساں مونجی ساری پکی اے۔ تے ایہہ سیاپا جے نہ وڈھیتی تے۔ ہن او چلنے آں، راہ وہانے آں۔ ہاں جی جناب، پڑھولے والے بھائی آ گئے نیں تے او ملانے آں تہانوں۔ کیہ حال اے؟ ٹھیک او؟ ٹھیک۔ جی سناؤ، تے کیہ کوئی ریٹ رکھیا پڑھولے وڈھائی دا؟ 5 کلو۔ ہیں، کنے؟ 5 کلو۔ صحیح ہو گیا، 5 کلو دودھ؟ ہاں۔ صحیح ہو گیا۔ تے جناب، ایہہ پڑھولے والے نیں، آکھ رہے نیں 5 کلو دودھ لینے آں وڈھائی کلے دی۔ میں کہیا چلو تہانوں نال کھڑنے آں۔ تے ہن جناب چلیے، راہ وہائیے تہانوں۔ ہاں۔ صحیح اے، مشین کتھے کھڑی جے پڑھولا؟ کتھے؟ سوئے تے۔ صحیح، سوئے تے کھلوایا جے؟ ہاں۔ صحیح ہو۔ ہاں جی جناب، ہن چلنے آں بھائی ہوراں نوں جا کے راہ وہانے آں۔ تے ساڈے پنڈ کونی راہ، تے نال پنڈ دھکڑاں والی۔ تے اوتھے ہی راہ، کیوں اسے ادھر مونجیاں لگیاں نیں۔ تے ہن اوتھے جانا پینا دھکڑاں والی۔ تے ادھر راہ وہانے آں بھائی ہوراں نوں۔ کوئی چاہ پانی تے نہیں پینا بھائی جی؟ نہ۔ پی لو، میں جانا چاہ دی پیالی اک ہو جے۔ صحیح ہو گیا۔ تے مونجی چنگی وڈھدے او؟ ہاں، وڈھدے نیں۔ صحیح ہو۔ صاف وڈھدے او، گندی وڈھدے او؟ ہیں؟ صاف۔ صحیح۔ ہاں جی، ہن پہلے بھائی ہوراں کوئی چاہ پانی پیانے آں بیٹھے بہا کے، تے فیر نال کھڑنے آں، راہ وہانے آں۔ ہاں، بھائی جان، بھائی جان، بھائی جان، منہ کھولو، منہ کھولو، منہ کھولو، منہ کھولو۔ اے شاباش۔ ہاں جی، ہن خوش او؟ تے ہن ساڈی مونجی سوہنی وڈھیوے دی۔ پکی گل اے؟ ویکھ لیو۔ شاہ جی۔ اللہ۔ ہور، اک ہور مار۔ اک ہور مار، ویاہ ہو جائے، دعا کرو، ویاہ ہو جائے۔ ہور۔ چھک کے مارو۔ چھک کے مارو۔ اللہ۔ چھک کے مار۔ کنیاں ماریاں نیں؟ ترے۔ اے لے کھاؤ ہن۔ دو، ترے۔ شاہ جی۔ او، او، او لے۔ ساڈے شاہ ہی نا۔ شاہ جی۔ شاہ نوں کٹنا چاہیدا۔ شاہ دی سیوا کرنی، شاہ دے۔ ہاں جی، ہن جناب چلنے آں راہ ویکھن۔ چلو وا پڑھولے والے مگر بہہ گئے او۔ ہاں، پکی گل، پیڈے ہو گئے ببی استاد جی۔ ہاں، صحیح اے۔ بھائی جان، تم دکان جاؤ تے پیسے دے کے پٹرول دی بوتل لے کے آؤ، جاؤ۔ پٹرول والی بوتل دیو۔ میرے منہ پہ ویدو، ڈھکن کھولو ایہدا۔ ڈھکن کھولو، پاؤ وچ۔ چول یا کہہ رو۔ چلو وچ پاؤ۔ روڑھنا نہیں اج، روڑھیا جے فیر ویکھیو۔ روڑھ سڑی۔ آرام نال۔ انج پاؤ، پاؤ۔ چلو جی، چلو، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ تے ہن جا کے پیسے وی دیو نے، پیسے آ جانا بوجھے چ۔ ہاں، 10 نے۔ او 10 تے، او 10 نال کم چل جائے دا۔ ہاں جی جناب، دھکڑاں والی پہنچ آئے آں۔ تے تہانوں پلی وہانے آں، جیہڑی تھوڑی ڈینجرس پلی اے۔ اتھے آدھے خطرہ اے۔ لنگھ جائے دا کہ نہیں لنگھن لگا؟ اتھوں مشکل ہی اے، اگے پانی وی ہے۔ ہاں جی، ہن اتھوں ہی چانس ہے نا جے لنگھ جے۔ تے ایہہ وی گلا تھوڑا ٹک۔ ہاں جی، ہن چیک کرو لنگھدا کہ نہیں لنگھدا۔ ہاں جی بھائی جی، لنگھے دا کہ نہیں لنگھن لگا؟ ہے، لنگھ جائے دا؟ صحیح ہو گیا، پڑولے والے آکھ رہے نیں لنگھ جے دا۔ کنا ایتھوں ویکھو لنگھدا اے یا نہیں لنگھدا۔ ہاں جی جناب، اپنے ویر صاحب آئے نیں، شمریز صاحب۔ سناؤ، کی حال اے؟ ٹھیک ہو؟ تے ایتھوں کی ہن ہووے دا، پڑولا لنگھے دا کہ نہیں، کڈھاؤ دے کہ نہیں ساڈا؟ اسے کڈھاؤ پڑولا ایتھوں۔ تیار اے مڑا پچھے پڑولے والا، تے اوہ راہ ویکھدا تے مالک صاحب آ گئے نیں نال۔ ٹھیک اے فیر۔ اور مالک صاحب پریشان ہی ہو گئے نیں نالا ویکھ کے۔ تے گڈی نوں ککھ نہیں ہوندا سرکار؟ ہن ایہہ راہ دا معائنہ ہو رہیا اے تے پچھوں عمر فاروق وی آیا راہ ویکھن۔ تے ایہناں دے وی 2 کلے آئے اوتھے نال وڈھینی والے۔ میں کہیا، آ جاؤ جناب، راہ ویکھ لو اپنا۔ ایتھے بہہ جانی اے، گلی لگدی اے مینوں وی۔ اوہ ٹریکٹراں نال کونوں ہلدا وی قسم اے۔ شغل نہ ویکھو، ایویں ٹائم ضائع ہووے دا۔ ہاں جی شمریز صاحب، لنگھے دا کہ نہیں لنگھن لگا؟ لنگھے دا انشاءاللہ۔ ایہہ لو جی، حوصلہ تے دے رہے نیں۔ ہن آوے تے سہی پڑولے والا۔ آ گیا، آ گیا، فون کیتا، 1 گھنٹہ ہو گیا ڈیکن لائے آ۔ صحیح۔ ہاں جی، آہ جناب پڑولے والے بھائی جی مالک صاحب نیں۔ تے سانوں صبح دے تے قسم کھجل کردے او۔ سناؤ۔ ہلو، صحیح ہو گیا۔ تے ہن راہ جد کی ہن آکھدے او سانوں؟ اچھا۔ کوئی مسئلہ، بس ایہہ ہی اے۔ اگوں صاف اے راہ جے صرف۔ ایتھوں لنگھانا جے، تھلے لہو ہاں سرکار۔ ہاں، ساری سکی کروا لئی۔ ہن آہ کھوبا، ایتھوں آکھدے جے کھوبا۔ کھوبے دا وچ کہندے کم ہو جے دا، نالی تے پینی۔ او یار، ایہدا کوئی مسئلہ نہیں، سائیں آکھدے پئے کوئی مسئلہ۔ او جدوں آپوں آکھدے پئے جے مالک۔ اک ایہہ وی راہ اے تے اودھر وی اے، اوہ والا ویکھ، میں کہنا اوہ صحیح اے۔ ہاں جی جناب، راہ وہایا پڑولے والے نوں، اوتھوں نہیں جو بنیا، تے ہن اک ہور راہ اے، اودھر کھڑنے آں سو، پتہ نہیں ویکھو وڈھیندی اے یا نہیں وڈھیندی۔ ہن دوسرا راہ چیک کرنے آں۔ تے اوہنے جواب دتا اے۔ تے مالک صاحب وی نال ہی نیں، مالک صاحب وی کونی اے، ڈرائیور نال گل ہی نہیں کر سکدے۔ ہیں، کیوں نہیں سو وڈھی؟ ہیں؟ صحیح اے۔ ہاں جی جناب، سانوں راہ لبھ گیا مشین دا تے سڑک دے نال ہی ساڈا کم ہو گیا۔ جے بھائی نا ایتھے راہ وہایا تے پیا دن ایتھوں لے جے دی تے سارا راہ پیا توڑ تک۔ جے اسی ایویں اودھر جا رہے آں پنڈ ول۔ جے ہن ایہہ فیصلہ کیتا، ایتھوں مشین لاہنے آں تے لے چلنے آں۔ آ بھائی ہوری آکھ رہے نیں گھنٹے ڈیڑھ تک اسی آواں گے، رابطہ کرنا۔ ٹھیک اے جناب، فیر رابطہ کر لیو میرے نال۔ ٹھیک اے، خیر۔ ہاں جی، ہور جناب، اک تہانوں اج نویں چیز وہان لگے آں۔ ایہہ چیک کرو، کھوتی بیٹھی اے تے ہور مالک صاحب ایہہ بیٹھے جے آرام۔ ہاں جی صاحب، اوہ کیوں سٹی جے کھوتی اوتھے؟ ایہہ کماد دے بوٹے پئے گندے نیں، میں آکھیا ویکھ لئیے کنے بندے نیں بھئی ایہدے۔ ہلا۔ تے کرما کھوتی کیوں بہائی اے؟ کھوتی تے ویکھو بھار لگے لاہو سو۔ کھوتی بہائی اے، اوہ آہندی اے میں وی بوٹے گن رہے تاں لک جانا اے۔ ایتھے مارو۔ واہ جی واہ، ظلم اے صاحب، بہت ظلم اے، کھوتی نوں چک لو ایتھوں۔ بھائی، اٹھ بندے لگے نیں، ایہہ تروں کنال دے گنے نیں، اک کنال دے رہندے نیں۔ صحیح اے۔ بوٹے اوہناں گننے نیں تاں لک جانا اے۔ کھوتی اے، ایہنوں سزا مل رہی اے۔ ہاں، چولے ہو۔ سزا مل رہی اے، پٹھے لوک لے کے نہیں جا رہے۔ نہیں، ٹھیک ہو گیا شاہ۔ او سجاد صاحب کولے بیٹھے۔ ارے، چول ہی اے نا۔ کیا جی، ایہہ کون اے؟ چول اے۔ بن گئی اے۔ ہاں جی جناب، ہن گھر پہنچے آں، کھانا شانا کھادا اے تے ہن باہر جا رہے آں حویلی۔ تے ہن اوہ پڑولے والے نوں کال کیتی اے، میں کہیا جناب آ جاؤ، تے اوہ گولی دے رہیا، آکھدا پیا یار ہن ٹائم نہیں رہنا اے، اسی صبح ہی آواں گے تے صبح آ کے مکاواں گے۔ میں کہیا چل یار صبح آ جائیں، کوئی مشکل نہیں اے۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، صبح ملاں گے اگلی ویڈیو چ، نالے تہانوں وہاواں گے مونجی اپنی وڈھیندی سارا نظام۔